بسم اللہ الرحمن الرحیم. والدین و یقیناً مبان دیر زیاد احسانات دی قرآن کیا دے پروردگار علمی کی و بالوالدین احسان و پکار دے والدین سے انسان احسان و کی اگ احسان و نوان سرا یو المنز دے نماز مغفرت والدین سگا دیر زوری دے والدین دے زندہوی ہم و تکوائی شی و کا بیا وفات شی وی بیایا و تکوائی شی و بہترین ٹیم جمیش پا دے ساخ کی انسان مغرب و عشاء المنز منز و کی یا عشاء المنزنا مسقطن المنزنا و رست و کی دو رکعت المز دے ڈیرا سادہ طریقہ دے اول رکعت کی الحمد سکل تو وی نیات و کا المز دے کوم نماز مغفرت والدین یا والدین و مغفرت المز دے کوم قربتن الاللہ اول رکعت کی الحمد الحمد بعد لاس و رب نغفر لی ولی والدی ولی المؤمنین یوم یقوم الحساب و دویم رکعت کی سکلت الحمد وی الحمد بعد سراب نئی الحمد بعد بیا لا سوری تو وی رب اغفر لی ولی والدی ولی من دخل بیتی مؤمنا ولی المؤمنین والمؤمنات دا ذکر بتوست انشاءاللہ پٹے بوندی ہم روشی المسکل خاتم شی المنزنا ختم کولینا بعد لا سورتی دا ذکر رب ارحم هما کما رب یانی صغیرا نو دا ایو سمپل سادا المز دے و کار دے سو مو تو سو کم از کم والدین دو پردہ حدیا کو حدیثو کی رغلی دی سو کم کاس والدین دو پردہ المز کی والدین انتہائی شکر گزارے انتہائی یدوی اغا خپل بچی دی حدا پوری حدیث کی رغلی دی سو والدین ارمان کئی سو کوش کی زندہ شے بچائے مو خپونا ٹوٹاکیا ونا ماچی کڑے وے سو دورا لوی احسان مو سرو کو پروردگار دمو تول دا توفیق رو کی سو والدین و زندگی کی ہم خواس کر مارگ نہ بعد ہم یا سر احسان و کو حاکی ادو کو. السلام علیکم و رحمۃ اللہ.